تمہیں پتا ایک بچے نے 2 چھکے مار کے تے میچ ہی سارا الٹ دیتا. کدے نال میچ سی؟ افغانستان نال. ہاں میرا حال افغانستان نال شاید میچ سی تے کوئی منڈا سی انہیں آخر تے 2 چھکے مارے. حالانکہ وہ باؤلر سی سنے, وہ بیٹسمین نہیں سی. بیٹسمین تو روز بیٹاں نال اڑاندے نے, اوڑے بالر ہوندے نے وہ اخیر تے رکھے ہوندے نے. تمہیں پتہ ہے بچے تے بولو جڑے نوجوان ہو, میں تے زیادہ علم نہیں رکھتا اس معاملے, جاہل ہاں میں کرکٹ دے معاملے چ, لیکن اتنا تھوڑا جہا مینوں پتہ ہے, سنیاں گلاں میں پہ کرنا. وہ آندے نے جڑے باؤلر ہوندے نے وہ بال کراندے نے تو کاریگر وہ زیادہ ہوندے نے. ایک بیٹسمین ہوندے نے ایسا ہی. ویسے جڑا آل راؤنڈر ہوے وہ کمال ہوندا. بہت شکریہ آل راؤنڈر. ایک تینوں میں دس چھڑاں, تو پوریاں نبی دیاں جنگاں ویکھ لے تے پوری زندگی دے خطبے تے مسجد دا ممبر ویکھ لے, علی آل راؤنڈر ہوے. ہاں مولا تانوں جزائے خیر دے. میرے مولا ہر جگہ تے اُن ہی فٹ آئے نا. بہت شکریہ کہ بلا. وہ 2 چھکے مارے نے اس بچے نے, کی نام دا نسیم شاہ. وہ سب تو پہلے جڑے ویلے چھکے مارے نے تو میچ تے ہردے سا پے سی, ہردے سا پے تے بہت ہی تکلیف سی کہ افغانستان تو پہ ہارنے ہیں. سانوں تے پتا بھی وہ پہاڑاں نوں رہن والوں کی پتا ہوندا کرکٹ کی ہوندی. وہ تے کو پچھڑا وہ پھر وہ جدو 2 چھکے مارے نے سب تو پہلا میاں شہباز شریف صاحب وزیر اعظم پاکستان دا بیان آیا, واہ واہ شاہ کمال کیتی ہے, شاہ کمال کیتی ہے. انہاں دا جے میں سندا سا پیا تو اتروں عارف علوی صاحب صدر پاکستان, انہاں دا بیان آ گیا, وہ بھی میں پڑھیا جی ٹی وی تے چلدی سی پٹی پئی. انہاں کہا واہ شاہ یہ میچ ہمیشہ یاد رہے گا. یہ مطلب ہے کسی شاہ کوئی کام کیتا ہوئے تے ہمیشہ یاد رکھن والا ہوئے تے یاد رکھنا چاہیے. یار جڑا شاہ 2 چھکے مارے انہوں یادگار بنا دینا تے جنوں کائنات آکھے شاہ مرداں شیر یزداں قوت پروردگار. جے 2 چھکے یاد نہیں